خلیل علیہ الصلوۃ والسلام نے جدوں موقع آیا مال دی قربانی دا تے مال بھی پیش کر دیتا. آپ کی بکریاں سن جو آپ چرا رہے سن، مال دی قربانی سنو، بکریاں چرا رہے سن، فرشتے گزرے انسانی شکل میں اور حضرت ابراہیم علیہ السلام کی آزمائش کرنا چاہیے. اللہ دے خلیل ابراہیم علیہ السلام دی کا امتحان لینا چاہیا. کوڑوں لنگے انسانی شکل میں جی میں مسافر ہون، ابراہیم علیہ السلام دے کوڑوں گزرے تے پڑھتے جا رہے سن سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح. اللہ تعالیٰ دی سبوحیت، اللہ تعالیٰ دی قدوسیت بیان کردے ہویا، اس دی پاکیزگی بیان کردے ہویا، اس دا تقدس بیان کردے ہویا جدو گزرے ابراہیم علیہ السلام نے اس تسبیح نو سنیا تے مچل گئے. آپ نے فرمایا دوستو گل سنو، اے میرے رب دی تعریف کیتی بڑے پیارے الفاظ دے نال، میرے مولا دی تسی تعریف کیتی ہے، ایک باری اے کلمات پھر سناؤ. انہوں نے کہا اے ابراہیم اسی پہلے تے اپنی مرضی دے نال تسبیح پڑھی سی، اگر ہم تہاڈی فرمائش دے اوتے پڑھیے تے سانو کی ملے گا؟ آپ نے فرمایا اے جتنیاں بکریاں نے ریوڑ ہے ایڑ ہے ادھیاں بکریاں تہاڑیاں ہو جان. میرے مولا بھی ایک باری یہ ہوئی کلمات پیارے لگے نے دوبارہ سناؤ. انہوں نے پڑھیا سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح. حضرت ابراہیم علیہ السلام مچل اٹھے، وجد آ گیا. فرمایا اسے سبوح اور قدوس کی قسم دینا تانوں ایک مرتبہ یہ تسبیح پھر پڑھ دو. انہیں کہا ادھیاں بکریاں تو سانو مل چکیاں، تہاڑیاں ادھیاں بکریاں دے مالک ہو گئے، اگر دوبارہ یہ تسبیح پڑھیے تو پھر سانو کی ملے گا؟ فرمایا باقی دا ادھا ریوڑ بھی تہاڈا ہو جائے گا، ساریاں بکریاں ہی تہاڑیاں ہو جان گیاں. انہوں نے پھر پڑھ دیتا سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح. ابراہیم علیہ السلام نے فرمائش کی تھی ایک بار یہ تسبیح پھر پڑھ دو. انہیں کہا ابراہیم ساریاں بکریاں سانو دے چکے، ہن تے تواڈے کول دین واسطے کوئی شے نہیں، ہن اسی اگر پڑھا گے یہ تسبیح پڑھا گے تو پھر سانو کی ملے گا؟ آپ نے فرمایا اپنیاں انہاں بکریاں نو چران واسطے تانوں چھیڑو دی لوڑ نہیں ہے، بکریاں چران واسطے ملازم دی لوڑ ہے نا، بندے دی لوڑ ہے. تسی میرے رب دا ایک باری نام اور لو، میں تہاڈا خادم اور نوکر بن کے تہاڈیاں بکریاں چارا کراں. وہ تو فرشتے سن امتحان لین واسطے آئے سن. انہوں نے کہا امتحان وچ ابراہیم ثابت قدم رہ جے، اپنیاں بکریاں تہاڈیاں مبارک ہون، سانو بکریاں نہیں چاہیے، اسی تو صرف ویکھن آئے ساں تہاڈی مولا دے نال محبت کتنی. مال دین تو پرواہ نہیں کی، اپنے رب دی خاطر مال دی قربانی دی.